آکھاں حمد ثنا میں خالق دی، جیہڑا لا شریک احد اللہ۔ بے نیاز اگے محتاج ہر کوئی، جو چاہے سو کرے صمد اللہ۔ نہ او جمیا نہ جایا کہیں نوں، ہے لم یلد ولم یولد اللہ۔ کرے کون برابری اس دی آڈھا، او کفواً احد اللہ۔ رب خلقیا نور محمد دا، اے جہان مکمل تاں ہویا۔ حضور بلائے گئے عرشاں تے، انسان مکمل تاں ہویا۔ کل قانون کتاباں دے پڑھے نافذ وت منسوخ ہوئے۔ گیا لکھیا خلق محمد دا، اے قرآن مکمل تاں ہویا۔ سدھا راہ نہیں جیہڑا میں نپیا، مینوں ولدیاں ولدیاں ڈھل لگ گئی۔ کنڈے لگ لگ پیر چھلی پئے ہن، ٹھڈے آیاں پب تے سل لگ گئی۔ اس راہ تے مینوں آڈھا ملیا، اس گل کیتی مینوں دل لگ گئی۔ پٹھے راہ نہیں ویندے منزل تے، کیوں بھل تینوں پاگل لگ گئی۔ ہا وقت قلیل تے سفر دراڈا، مینوں جھل دے وچ او رات آ گئی۔ کالی رات اعمال دی صورت، میرے سر تے بن آفات آ گئی۔ کیتی توبہ تے ڈھٹھے دو اتھرو، خواجہ خضر ولوں سوغات آ گئی۔ کیتی توبہ تے ڈھٹھے دو اتھرو، خواجہ خضر ولوں سوغات آ گئی۔ انہاں ہتھ نپیا میرے ہتھ آڈھا، میں سمجھیا کل کائنات آ گئی۔ ہے علم وراثت نبیاں دی، کافر دا ورثہ زر اے۔ ہے علم وراثت نبیاں دی، کافر دا ورثہ زر اے۔ اس ہستی پیٹ تے پتھر بدھے، جیہڑا رب دا خاص مظہر اے۔ بکھ تس وچ صبر حسین دا شیوہ، کیتی ہوس یزید شمر اے۔ ہن خود توں آڈھا ونڈ کر لے، کیہڑا بندا صاحب قدر اے۔